سیکھ لے قرآن حسین سے بے ہنر تلاوت نہ کر بے ہنر تلاوت نہ کر اس طرح بغاوت نہ کر بے ہنر تلاوت نہ کر اس طرح بغاوت نہ کر ایک باری پڑھو سبحان اللہ مشورہ دین لگا اے ٹھہر جا در حسین پر ٹھہر جا در حسین در حسین پر در بدر مسافتے نہ کر در بدر مسافتے نہ کر اس طرح بغاوت نہ کر حسین سے عداوت نہ کر اس طرح بغاوت نہ کر اے ہر کو دیکھ چھوڑ دے یزید ہر کو دیکھ چھوڑ دے یزید کفر کی قیادتیں نہ کر اس طرح بغاوت نہ کر بس رو بھائی کہنا کی چاہ رہے ہیں انج قرآن دی تلاوت کی تی شہران دے شہر یہودی تے عیسائی مسلمانوں آندھے آن جاتا دو طرح ایڈا سچا ہے اللہ جانے دا نانا محمد کتنا سچا ہو انج قرآن دی تلاوت کی تی چودھری صاحبان دشمن بول پے تے آپس سے پیا کہ یہ قرآن میں ہی پڑھینا تے قتل کون ہویا اساں تے سر جسم تو جدائی تائیں کیتا نہ حسین ہو سی نہ قرآن پڑھی سی سر حسین قرآن دی تلاوت کر کے اعلان پہ کردہ سر جسم تو جدا تو ہو سکتا ہے قرآن دی تلاوت نہیں روک سکتی ہون مٹھا مٹھا آنکھیں ایک واری ذرا ذوق بن جاوے ہون پتہ لگ گئی قرآن حسین نہ لیتے حسین قرآن تسی سارے بول پہنے بھائی عطا محمد صاحب دی اللہ عمر دراز فرمائے اللہ دے والد گرامی دے درجات بلند فرمائے اونا دے رون اشالے ثواب واسطے میں جملہ پڑھنے لگا ہون مان جا قرآن حسین ہے حسین قرآن واہ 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 سبحان انج قرآن دی تلاوت کی تینے سے دی نوٹ دے کر کے تلاوت حسین اعلان پہ کردہ لوگوں کل بھی قرآن دے اسی وارث آج بھی قرآن دے قرآن وراثت ہے حسین دے بھائی واہ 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 بھائی گھبراہٹ نہیں بیٹھے سمجھ آ رہی میری گل دی قرآن وراثت ہے حسین دے ہن آنکھ نظر رکھوے لین سدھی ہو جاوے جے قرآن وراثت ہے تو حسین وارث ہے قرآن وارث ہے حسین وراثت ہے قرآن تاک تسا لانا ہے اے جدی وراثت قرآن ہے وارث کا کی مقام ہو چلو جی مرضی والے نے زمیندار طبقہ بیٹھے نے بندہ راہ جاندہ پہ ہوئے تو کوئی مکان وال نظر آ جاوے نا کوئی کوٹھی بنگلہ اسی گل کر لینے بھئی یار کوئی بڑا ہی کوئی نواب بندہ ہے اتنا پیسہ لا چھڑے سو جن دی کوٹھی ایک دی سونی بڑی کھڑی چودھری صاحب اے جے تینو چناہتے کہ کوٹھی نظر آ گئی ہے ان ویک کے تو اندازہ لا لے بھی یہ دا مالک کے دا وارث بڑا نواب ہے ان حسین نو ویک کے لانا اندازہ ہے دا دادا کے دا نواب پہلے قرآن نو ویک کے اندازہ لا جی دی وراثت قرآن ہے وارث کی ہو جائے اس ایک میں تو انہوں دسا
شکر کیتا کرو کہ سانو لفظ حسین مل گیا او بھائی لفظ حسین اسی حقیقت حسین تو واقف نہیں آہا حقیقت حسین خدا جانے یا مصطفیٰ جانے یہ ساڑھے بس دی اسی اتنے جوگے ہی نہیں بھائی اسی اتنے جوگے ہی نہیں جتھے ساڑھیاں سوچا ساڑھا فہم و ادراک ساڑھا علم حیدری شہر بیٹا جتھے ساڑھے علم دی سوچ دی خیالان دی بس ہو جاندی ہے تسی بولو نہ بولو میری عبادت ہو جانی ہے جتھے ساڑھے خیالان دی بس ہو جاندی ہے نا بھائی منشا سپرا صاحب اس تو کدائیں اگے جا کے مقام ہور شروع ہوتا ہے بھائی واہ واہ بھائی کمال ہے سبحان اللہ توجہ ہے تو رومے حسین دے اپڑن تائیں تے حسین نو پاون واسطے تے حسین نو بھائی تو شکر کر سانو لفظ مل گیا حسین دا سبحان اللہ جدا جھولا جبریل جھلاوے جن پکھے جبریل جھلے اللہ اکبر ہولی بولیا شریکی معاملہ نے کوئی اور نہ سون لینے جن دے کپڑے مٹھ جنت چوا میں واہ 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 کاوڑ تے نہ کر سو میں کلاب زاکر بندیاں نو اینا گلاں دا ساڑ ہی نہیں آہا واہ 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 چلو جی میں بھی پینڈوں ہاں راوی دا وسنیک ہاں میرا چدرڑ فیملی نال تعلق میں نے چیزاں نو سمجھنا سکا پتریر وال کپڑے پا لوے نا تے سکے پتریر نو روڑا پڑ جانا مسیر ایبوس کی دا سوٹ پا لوے تے مسیر نو روڑا پڑ جانا اللہ کو نا دی ماما بہنن سکیاں اس منے ہو کے اکھڑیں دا سور کرو نا تے رات میں کویڑے امدہ کدے جاندہ ہے آج کل گوش کی پا رہے اس تو تھلن سادہ لفظ کوئی نہیں میرے کول پتریر سوٹ وال پا لوے تے پتریر نو روڑا بن جاندا تے جن دے کپڑے جاون جنت وچوں بھائی واہ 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 اے سار آئے بڑے نے پر جنہاں نو لاڑ ہی اللہ لڑاوے جنہاں دیاں شاناں ہی اللہ بیان کرے تُسی بالکل ہی چوپ کر جاؤ نا تامی میں لفظ آکھنا جن دے گھر دے قصیدے چلا 3 سپارے نازل چکر واہ اے شکر کریے جو سانو لفظ حسین مل گیا حقیقت اسی نہیں سمجھ سکتے حقیقت حسین کیا ہے سبحان اللہ کس بلندی دا نام حسین ہے آہا کس چوٹی دا نام حسین ہے آہا اپنی آپس دی گال لینے تے جلدی سے مجا جا سی جائیں کھیڑنا ہوئے چھ جندہ گراؤنڈ علم نشرہ دا سینہ بڑھے میرے بھائیو بزرگو دوستو توجہ فرماؤ کہنا کی چاہ رہے ہیں اس حسین دا ذکر پہ اندائے جدی ٹور رسول ورگی جدا کردار رسول ورگی سبحان اللہ جگدے گفتار مصطفیٰ جس دا کردار مصطفیٰ جس دے اعمال مصطفیٰ جس دے افعال مصطفیٰ جس دا ویکھنا مصطفیٰ دا ویکھنا جدا بولنا مصطفیٰ دا بولنا سرکار دا فرمان سارے آنو یاد ہے بس یہ تھی رکھ دو بھائی یہ تھی رکھ دو یہ تھی رکھ دو جی یہ تھی رکھ دو بس دعا دے نیڑے آگئے اللہ اکبر سرکار دا فرمان سارے آن دے زین دے اندر حسین منی وانا من الحسین حسین میرے وچوں ہے میں حسین وچوں اللہ اکبر ان 100 ور کی گل ہکا کرا تو میں دعا تک پہنچا جڑا میں نے حکم ہے جناب وہ دیچ مزید آلے 10 منٹ پہے نے تو ساکھنا تو میں 10 منٹ پڑھنا نہیں تو بس 10 منٹ پڑھا کے چھاٹ دے اللہ اکبر یہ انہیں پتہ نہیں سمانو نہ میں نو مطمئن کرنا آستے لے آندہ یا تو انو مطمئن کرنا آستے لے آندہ ہے 10 منٹ کی میں جناب برداشت کرو تو بات تمام ہاں نبی پاک دیئے ہاں حسین دے مصطفیٰ دے دین اتے چھا حسین دے واہ واہ تو سب ایکھیا کہ نہیں بزرگ مچل گئے نے چھٹی داڑی نہ ویکھو سینے جو حسین وسدائے تے جدے سینے جو حسین وسدائے اتھے عمر دا تے تقاضا ہی کوئی نہیں ہے ہاں نبی پاک دیئے ہاں
حسین دے مصطفیٰ مصطفیٰ دے دین اتے چھا حسین دے مصطفیٰ دے دین اتے چھا حسین دے مصطفیٰ دے دین اتے چھا حسین دے امت دا والی نانا حسنین دا مشکلہ نو ٹالے بابا حسنین دا حسنین دا جگ نو پہ پال دیے ماں حسین دے مصطفیٰ دے دین اتے چھا حسین دے جگ نو پہ پال دیے ماں حسین دے مصطفیٰ دے دین اتے چھا حسین دے نان دیا رحمتن ورتاو دا خالی میرا پیر کدی نہیں ہٹاو دا نہیں ہٹاو دا اسا گلی مل لئیے تا حسین دے مصطفیٰ دے دین اتے چھا حسین دے اسا گلی مل لئیے تا حسین دے مصطفیٰ دے دین اتے چھا حسین دے اسا گلی مل لئیے تا حسین دے مصطفیٰ دے دین اتے چھا حسین دے بھائی محمد منشا سپلا صاحب اللہ توڑے بچیاں دی مردرات فرمایا بزرگ بیٹھے نے آئی تو 40-45 سال ہٹو پچھے پنڈا دے ویچ خون دے آن چوکاں چ لگی ہو انہاں کھوہاں چ پانی لے آ جاندہ ڈول دے ذریعے بوکے دے ذریعے توڑے پاسے بھی آن کے کوئی نہ جی اچھا بوکا یا ڈول جدہ کھوہ سٹ دے آن وہ کن دے نال بان کے سٹ دے آن رسی نہ او رسی دا ایک اور نام ہی ہے لا بس دے رہو لا بچیاں دے نہیں سینے بزرگاں نو پتا لا او جدے ذریعے پانی جدے واسطے نال جدے وسیلے نال کھوہ چ پانی لے آ جاندہ ہن اس تو تے میں کتنی کی وانڈ کراں او لا جندے نال بوکا بان کے چھٹ دے ان کھوہ پانی لے لے اللہ اکبر اللہ دا لفظ رکھو ذہن تے میں بات اگے لے چلا ایک باری پڑھیا سبحان اللہ ایک باری موڑ پڑھو چو سبحان اللہ جگ نالو انہاں دے غلام وکھرے پیندے پہ موت تاندے جام وکھرے جام وکھرے توجہ خوہ توحید دا تلا حسین دے مصطفیٰ دے دین اتے چھا حسین دے خوہ توحید دا تلا حسین دے مصطفیٰ دے دین اتے چھا حسین دے خوہ توحید دا تلا حسین دے مصطفیٰ دے دین اتے چھا حسین دے اللہ اکبر بے نیاز فرمایا میں تیری دعا قبول کر لئی گل یاد ہے نا میرا خلیل تو دعا ہی انج منگی میں قیامت تائیں باقی چ رکھی یہ دعا دی اہمیت ویکھو دعا دا مقام و مرتبہ ویکھو اللہ نو پسند آئی نا اللہ قرآن چ بنا اللہ قرآن دا حصہ چ بنایا مسجد نبوی شریف صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین دا عظیم تے حسین اجتماع حضور باز فرما رہے ہیں منٹ رہ گئے میرے کول 5 چھواں نہیں بس 50 تے انشاءاللہ 50 دے صدقے اپنے انشاءاللہ دعا دے نیڑے پہنچ جائے سرکار باز فرما رہے ہیں تے موضوع فضائل حج اے جوان ضرور میری بات توجہ نال تے بچے جڑے نے سن لویں حج دی فضیلت بیان فرما رہے ہیں اللہ سب نو حج عمرے دی توفیق عطا فرما ایک بندہ کھڑا ہو گیا تو رون لگ پہ میرے آقا نے فرمایا کیوں یا رسول اللہ رونے اس واسطے لگ پہ تو حج دی فضیلت بیان فرمائی ہے نا تو میں تو بڑا بڑا غریب ہوں میں حج نہیں کر سکتا حج نہیں کر سکتا اس وجہ تو رون لگ پہ غربت چروایا اچھا ہن گل حج دی ہو رہی ہے یہ آندا پیا میں غریب ہاں تے وکھیا گل ٹر کدے نو گئی آندا میں غریب ہاں حج نہیں کر سکتا غربت روایا ہے میرے آقا فرمایا میرے نیڑے آویں نا ذرا جدا قریب آ فرمایا ہن دس آندا غریب ہاں فرمایا میں آئے غریباں واسطے بس دے رہو اللہ مدینے لے جاوے سارے نو یا رسول اللہ غریب ہاں جی حج نہیں کر سکتا غربت چروایا ہے میرے آقا نے فرمایا یہ دس کا بلا ماں باپ زندہ گل حج دی ہو رہی نا تے پیاندا میں غریب ہوں ماں باپ زندہ ہی یا رسول اللہ میرے ماں باپ زندہ کیا کہنے
میرے کریم آقا نے فرمایا مبارک ہو بھی ہون نہ آنکھی میں غریب ہوں. میری گل سردو تو گزر گئی میں کی پڑھ گیا ہون نہ آنکھی میں غریب میں غریب ہاں. اتنی بڑی دولت ہے ماں باپ والی تیرے کول موڑا دا پہ غریب ہاں. جا ماں باپ دے چہرے نو محبت تے ادب دی نگاہ نال ویکھ قبول حج دا ثواب. واہ بھائی واہ. مکے چ ایک حج سال بعد اللہ دی مرضی قبول کرے تے بھاویں نہ کرے جا کے ماں باپ دے چہرے نو ادب تے محبت دی نگاہ نال ویکھنا تیرا کام میں قبولیت دا ضامن میں محمد ہاں. سبحان اللہ. کیا کہنے یا رسول اللہ جی میں 100 باری ویکھاں فرما گن کے تو تمہیں ویکھنا ہے اللہ تے گندا ہی نہیں. جتنی مرتبہ تیری نظر ماں باپ دے چہرے تے پہ گئی قبول حج دا ثواب. اگلا لفظ سنیا ہے میرے آقا فرمایا ارادے نال ویکھے تاں وی قبول حج دا ثواب اتفاقاً نظر پہ جاوے. دوسرا کھڑا ہو گیا روئی جاندا ہے میرے آقا نے فرمایا رو نہیں رون دی وجہ دا ساندا لج پالا میں اس تو بھی بڑا غریب ہاں. چنگا رہ گیا جن نے حج کیتا چنگا رہ گیا جن نے ماں باپ دے چہرے دی زیارت کیتی ہے. میں تاں رون لگ پیا حج بھی نہیں کر سکدا روندا تائیاں میرا باپ مر گیا ہے میری ماں مر گئی ہے بھرا بھی کوئی نہیں بھراواں دیاں بھی بڑیاں ٹیکاں ہوندیاں. آندا ہے میرا باپ مر گیا ہے میں جناب جڑا وعدہ کیتا ٹائم دے مطابق بات تمام کرنا چاہ رہے ہیں. باپ وچھڑ جاوے چودھری صاحبان ہر بندہ نہ جاندا ہے نہ محسوس کردا ہے. ساڈے راوی دا مقولہ ہے جنوں لگے کنڈا پیڑ اسے نو جدے نال بیت دیے جدے نال گزر دیے. باپ وچھڑ جاوے مر گیا نال مردہ کوئی نہیں ہے پتہ پیچھے لگدا ہے جدا دے بھی ہنیرا. باپ وچھڑ جاوے دن گزر جاندے نے مہینے سال گزر جاندے نے گزر دے کیویں نے مسلمانوں پوچھنا چاہندے نے جا شام دے زندان وچ میرے حسین دی معصوم دھی نو پوچھو جے باپ دے بغیر چنگی نبھدی ہوے کدی بھی باپ دے سامنے رو رو کے اج نہ آکھیا تھی داج نہیں منگدی بابل تو تے بس کر دی عرض سوالے تو ٹریا وے میں چپ کر کے کہ پوچھنا ساڈا وسدے رو بھائی عطا محمد ناراض نہ ہو جاوے معذرت نال ہو سکدا ہے مڑ پتراں دی نبھ جاندی ہوئے بزرگ بیٹھے نے دھیاں دی اوکھی نبھدی ہے. اے تعلق دے رشتہ یہ جدائے میری بات نال اتفاق کرو گے دھیاں نکیاں ہوئن دھیاں وڈیاں ہوئن دھیاں پیکے بوئے تے ہوئن اے سورے گھر میں چوئن اے نیڑے ہوئن بھاویں ہزارہ میلہ تے وستیاں ہوئن اے رشتہ یہ جدائے مرن لگیاں بھی پیکیاں دے کفن اڈیک دیاں رہ جاندیاں بزرگاں دی آنکھی وس پیاں قبولیت دی مہر لگ گئی اے رشتہ تے تعلق جدائے دی جتھے ہوئے اے جس ہاں